اج گل وی اساں ادب دی ہی کرنی اے، کیونکہ آہندے نیں کہ بے ادباں مقصود نہ حاصل، نہ درگاہے ڈھوئی، جس منزل تے ادب پہنچایا، پہنچ نہ سکیا کوئی۔ سیانے لوکاں دا اکھان اے نا۔ شروع کراں گا، گناہگار مسکین بندہ، کہ کتے غلطی ہو گیا، رب سوہنا مینوں معاف کر دیوے، کہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، لکھاں کروڑاں درود و سلام تے میری جان وی اوہناں تے قربان۔ تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے اک بڑے پیارے صحابی حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں وضو کراندے سن۔ تے اوہ خدمت کردے ہن۔ اوہناں دی خدمت توں خوش ہو کے، اوہناں توں خوش ہو کے تے آکھیا، سل طوطے، سل۔ کئی جگہ تے ہوندا اے کہ سل ربیعہ، ربیعہ منگ لے جو کجھ منگنا اے۔ کئی جگہ تے سل طوطے، منگ، جو منگے گا تینوں ملے گا۔ ایہہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ نوں فرمایا کہ منگ لے ربیعہ، جو کجھ وی منگنا اے۔ تے اوہنے آکھیا، یا رسول اللہ، مینوں صرف اک چیز دے دیو کہ میں جنتاں دے وچ تہاڈے کول ہوواں۔ تے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی فیر ایہہ حدیث اے حضور پاک صلی اللہ علیہ وسلم دے، فیر ایہہ الفاظ نیں حضور پاک صلی اللہ علیہ وسلم دا، ایہہ فرمان اے۔ حضور پاک نے فرمایا، جو جیہدے نال محبت کردا اے، اوہ اوہدے نال ہی جنت وچ رہوے گا۔ ایہہ بہت لمی فیر اگوں گل شروع ہو جاندی اے، لیکن میں اس گل تے کہ جیہدے نال تسی محبت کردے ہو، اوہدے نال ہی جنتاں دے وچ رہوو گے۔